نماز نہ سلوک کیتا جانا ہے. تھوڑا جے اگے آنا میں اپنے مولا علی حضرت علی المرتضی شیر خدا حضرت علی المرتضی دا دور ہے. حضرت علی دے دور دے اندر آخری دور چل رہا ہے. ایک قاضی ہے, قاضی شرح نامی بندہ ہے. توجہ رکھنا, اپنی اولادانو نمازی بنا جاؤ, اپنی اولاد نو انہاں نو سوٹے مار کے نمازی بنا جاؤ, نہیں تے قیامت نو یاد رکھی انہاں دے ہاتھ ہون گے تیرے گربان ہون گے. یار انہاں نو کھانا بھی تے کھلانا نا, ماں تے ایتھے بڑے بڑے بزرگ آئے نے اور کھانا لے کے پیچھے پیچھے جاندے ہو, اور پترا کھانا کھا لے, پترا فلاں کم کر لے, پترا فلاں کم کر لے, اور سختی نال کرانا ہے. دسنا میری مائے تو اس پتر نو نماز کیوں نہیں پڑھانے, دسنا اپنی دھی نو نماز کیوں نہیں پڑھانے. میں تینوں دسنا چاہنا, ایک تابی دی گل دسنا چاہنا وا. اللہ حضرت علی المرتضی دے دور دا اے تابی ہے. آئے آئے قاضی شرح نام ہے, آئے وقت دا قاضی ہے, آئے وقت دا جج تے اپنے پتر نو مسجد چے قرآن پڑھن لئی داخل کرایا ہے. آج دا ڈاکٹر, آج دا جج, آج دا وکیل, آج دا کونسلر, آج دا نکا جا بینک دا پولیس دا ملازم ہوئے نا, وہ بھی جناب اپنے پتر نو آکھے گا میں نو CSS کرا لا, میں نو لا کرا لا, میں نو جناب ایجوکیشن تے جناب فلان ڈگری دلوا لا. آئے آئے ڈگریاں دلوان چے کوئی عرض نہیں, پر نال دین تے قرآن تے حدیث والی ڈگری بھی اینو دلوانا. اور جناب والا اے حضرت قاضی شرح نے اپنے پتر نو مسیتے پایا, مدرسے داخل کرایا ہے. ہائے ہائے ایک دن کی ہویا ہے, قاضی شرح دا بیٹا جوان بیٹا ہے, انہیں جناب کٹنگ کرانی ہے, بال کٹانے نے. میں اپنے لفظاں تے بیان کرنا چاہنا وا, توجہ رکھی. انہیں کٹنگ کرانی ہے, ایک حجام دی سلون والی دکان تے چلا گیا, سلون تے چلا گیا, اوتے جا کے انتظار کرنا پیا کدوں میری واری آوے. ادھروں واری آئی ہے اے بال کٹوان واسطے, اوتے جناب کرسی تے بیٹھ گیا. جدوں بیٹھا اجے بیٹھے تے ادھروں اذان ہو گئی ہے, عصر دا ٹائم ہو گیا, اذان ہو گئی. مؤذن نے اذان شروع کر دی تھی. انہیں سوچیا چلو میں جلدی جلدی کٹنگ کرا کے جا کے نماز پڑھ لینا وا. ایک کٹنگ کراندیاں جدوں فارغ ہویا تے مسیتے گیا نا تے نماز لنگ گئی, عصر دی نماز لنگ گئی. انہیں لیٹ نماز پڑھی, اے دے استاد دیاں اے دے نظراں پئیاں کہ میرا شاگرد لیٹ نماز پڑھ دے پیا. اور نماز چھڈی نہیں, صرف نماز لیٹ پڑھی ہے. ہائے ہائے لیٹ پڑھی. اس جناب استاد نے فوراً جناب والا ایک خط لکھیا ہے, ایک خط لکھیا ہے. او تے لکھیا قاضی نو خط لکھیا ہے دے پاپ نو, اے جی ویکھو نا تواڈے بیٹے نے اج عصر دی نماز لیٹ پڑھی ہے, اینو سزا میں دینی ہے کہ تساں دینی ہے, میں تے آکھاں گا تسی آپ ہی اینو سزا دے لو. اے جناب والا جڑے ویلے خط لکھیا قاصد خط لے کے گیا, اج دربار لگا ہویا ہے, اوے عدالت دے قاضی صاحب کرسی تے بیٹھے ہوئے نے. انہاں نو جناب انج پیش کیتا گیا, قاصد نے خط دیتا, انہاں پڑھیا, نال نہ جناب دا ورقہ الٹیا, الٹی سائڈ تے دا جواب لکھیا, لکھ کے نال ایک اتنا موٹا ڈنڈا دیتا ہے. اوے کو پیدل خبر نہیں ہو, عربی کتاب دا بڑا مشہور واقعہ ہے. اتنا موٹا ڈنڈا دیتا ہے, آیا بستان المحدثین چے اے واقعہ موجود ہے. اللہ اتنا موٹا ڈنڈا دیتا ہے, نال اس قاصد نو نال خط لٹا دیتا. اے لے کے گئے جڑے ویلے پڑھیا گیا نا, خط تے لکھیا ہے کہ اینو سزا تسی دیو, اے ڈنڈا میں بھیجیا ہے, اس ڈنڈے دے نال اینو مار مار کے ادوں تک اینو مار دے رہو جدوں تک اس ڈنڈے دے 3 ٹکڑے نہ ہو جان.
قصور کی ہے ایک نماز لیٹ ہو گئی ہے یار ایویں تے نہیں نا ایویں تے نہیں بخاری بن جاندے ایویں تے محدث نہیں بن جاندے ایویں تے ولی نہیں بن جاندے ایویں تے تابعی نہیں بن جاندے ایویں تے اینا اچا رتبہ پا لیندے ہائے ہائے کہن لگے نو مارو 3 ٹوٹے ہو جان پھر چھڈیا جدو 3 ٹوٹے ہو جان اینو جناب ایک کمرے بند کر دیو 3 دن واسطے 3 دنوں دے اندر اگر توبہ کر لے تے اینو چھڑ دیو جے توبہ نہ کرے ایدا کھانا پینا بند کر دیو کھانا پینا بند کرو اے توبہ نہ کرے اوتھے ہی مر جان دیو اے مر جائے تے اے دی لاش میرے دربار چ بھجوا دیا جے مینوں بے نماز میرا پتر زندہ نہیں چاہیدا یار ایک نماز لیٹ ہوئی ہے اتنا سخت موقف ہے اتنی سخت بات ہے یار دسنا کنی کو آج کالج بھیجن واسطے سکول بھیجن واسطے یونیورسٹی بھیجن واسطے کاروبار تے بھیجن واسطے سختیاں کرنے کدی نماز پڑھان واسطے سختیاں کر لے اوے سونیو اے تے او بندے نے جڑے نماز پڑھدے نے نماز نہیں پڑھدے نماز دے لاگے ہی نہیں آندے ہن میں تینوں دساں جڑے نماز ایک روایت سنا کے گل مکانی جانا اللہ نہ جڑا بندہ نماز پڑھ دے تے اپنی مرضی نال پڑھ دے دل کر آیا تے پڑھ لے دل کیتا تے نہ پڑھی میں ان دنوں دی گل سنانی جانا اور 3 سے 12 فرمایا فویل للمصلی الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ہائے ہائے فرمایا جڑا بندہ نماز پڑھن وچ پڑھدا نہیں ہے سستی کردا ہے لیٹ پڑھدا ہے اس بندے تے ہلاکت ہے اس نمازی تے بربادی ہے اس بندے تے تباہی ہے او کل قیامت دا دن اے دے 2 موقف نے کسے نے آکھیا ویل لفظ ویل فویل لل میں تینوں ویل دی گل سنانا پیا اور لفظ ویل جڑا نا اے تے محدثین دے 2 موقف نے کچھ نے آکھیا ہے ویل دا معنی جناب اے تباہ ہونا برباد ہونا ہے تباہی تے بربادی دا اشارہ لعنت بھیجنا ہے اللہ دا دوسرا موقف کی ہے کہ ویل نامی ایک گڑھ ہے جہنم دی اندر جتے تمام جہنمیاں دی بھی باندھی ہے اس گڑھے دی اندر اے نمازی بندے نو جڑا نمازاں چ سستی کردا رہیا ہے اوتے سٹیا جائے گا یار نمازی بندہ جڑا سستیاں کر دے او دی اے حالت جڑا نماز پڑھدا ہی نہیں او دے نال کی سلوک ہوئے گا نبی پاک نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا کچھ لوکاں نوں جہنم جو باہر کڈیا جائے گا انہاں دے سارے حصے جسم سارا جلیا ہوئے گا سوا بنیا ہوئے گا پر صرف وضو والی اعضاء انہاں دی سلامت ہون گے نبی پاک نے پوچھا ہے کی بجائے فرمایا اے نماز پڑھ دے سن پر اپنی مرضی نال پڑھ دے سن نماز پڑھ دے سن اور سستیاں کر کر کے پڑھ دے سن آج انہاں نوں اے سزا دتی گئی ہے کہ سارے جل گئے نے صرف انہاں دے جناب والا حق دے بازو لائے پھر مینوں کہہ لین دینا او جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں او سارے آکھو جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ ہے او 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ ہے اس رب نو سجدہ کر جس کیتا پیدا ہے چھڈ دے گلاں ان چھڈ دے گلاں ان شیطان اکھ لگن دیاں پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں
اللہ کو دعائے اللہ صاحب نو پائن ٹائم دا نمازی بنائے اور سستیاں کاہلیاں اللہ دور فرما دے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.